اللہ دا قرآن اعلان کردا ہے جدو جناب والا انہاں نے گلاں کیتیاں نے نا سرکار دی بارگاہ دے اندر فرما عرض کر دے نے سرکار دی بارگاہ دے اندر آندے نے کملی والے آؤ اسی جناب والا بتاں نوں تاں پوجنے آ گھراں دے اندر رکھ کے بھی اسی انہاں دی عبادت کر سکدے آئے انہاں نوں پوج سکدے آئے اسی کعبے دے اندر تاں لے آندے نے اے کعبہ اللہ دا گھر ہے لہذا اسی اللہ نال محبت کرنے آ تے بتاں نال محبت کرنے آ سرکار نے فرمایا اگر اللہ دے نال محبت کر دے ہو نا پھر میری اطاعت کرو میرے نال محبت کرو انہاں نے کہا نا تواڈے نال اساں پیار نہیں کردے تواڈی گل اساں نہیں مننی تواڈی اطاعت اساں نہیں کرنی کملی والے نے فرمایا پھر رب کائنات نے بلکہ جواب عطا فرمایا اللہ نے فرمایا سونیا یہ زبان درازیاں پہ کر دینے ان جواب تو نہیں دینا جواب تیرے پروردگار نے دینا ہے۔ محترم جناب ساجد حسین مڑیالی اور مظہر حسین مڑیالی مرحوم انہاں دے گھر دے اندر محمد عثمان اور محمد اسد انہاں بچیاں نے بڑی محبت دے نال انہاں دے اہل خانہ نے اس بابرکت محفل دا انعقاد کیتا تو اساں سارے اس بابرکت محفل دے اندر شریک ہاں۔ ساتھیو یاد رکھو اس سرکار دا ذکر او عظیم ذکر ہے کہ جن دے واسطے اج تو نہیں بلکہ شروع لا تو پاک پروردگار نے عام بندیاں نو نہیں چنیا اس ذکر واسطے پروردگار نے عام بندیاں نو بولو وہ کیوں پریشان ہو کہیے نا عام بندیاں نو جی رب کائنات نے اسی میلاد دی محفل کرنے ہاں جلسے جلوس کرنے ہاں تے سرکار دا ذکر کرنے ہاں پروردگار نے بھی کیتا ہے ہر بندہ جان دے مالک کائنات نے بھی کیتا ہے تو رب نے عام بندیاں نو نہیں چنیا ایک جلسہ ہویا پروردگار دی توحید دا رب نو منن دا رب دی جدے اندر ذکر کیتا گیا اللہ دا ذکر کیتا گیا تو اس دے اندر رب کائنات نے سارے نو بلایا ہر عام و خاص سارے آ گئے اپنے پرائے ہیں جی ساریاں انسانیت دیاں حضرت آدم تو لے کے آخری انسان تک ساریاں روحاں اکٹھیاں ہویاں اس دے اندر اللہ نے اپنی وحدانیت دا اعلان کیتا اور انہاں کولو اقرار کروایا ہیں جی تو اس ٹائم سارے اکٹھے ہو گئے سارے آ گئے پھر پروردگار نے اپنے محبوب دی سرکار دی بادشاہی اور سرکار دی رسالت دا اعلان کروایا ہن پروردگار نے ساریاں نو نہیں بلایا رب نے سب نو نہیں بلایا بلکہ رب کائنات نے فرمایا کہ او گل سی میری تے آرام و خاص نے کیتی تے ہن میں گل کروانی ہے یار دی تے یار دی گل ساریاں کولو نہیں کروانی بلکہ خاصاں کولو کروانی ہے خاصاں کولو کروانی ہے اللہ اکبر کبیرہ آما کولو نہیں بلکہ خاصاں کولو توجہ میرے والو فرماؤ تسی میرے والو ویکھو آما کولو گل نہیں کروانی یار دی گل کہنا کولو کروانی ہے تے رب کائنات نے پھر کیتا کی پاک پروردگار نے نبیاں نو بلایا قرآن اس گل دا گواہ ہے نبیاں نو بلایا اور نبیاں نو بلا کے پروردگار نے فرمایا وَإِذْ أَخَذَ اللَّهُ مِيثَاقَ النَّبِيِّينَ لَمَا آتَيْتُكُم مِّن كِتَابٍ وَحِكْمَةٍ پروردگار نے فرمایا کہ اے میرے نبیوں ایتھے رب کائنات نے کمال فرمایا نبیوں کہ جدو تواڈیاں نبوتاں تواڈیاں رسالتاں چل رہی ہون تواڈیاں بادشاہیاں چل رہی ہون تے میرا یار آ جائے تے پھر اپنی حکومتاں نو چھڑ کے میرے مصطفیٰ دی رسالت دا اعلان کرنا ہے میرے یار دی رسالت دا اعلان کرنا ہے رب نے فرمایا اے نبیوں اے گل ادو ہوئی ہے جدو اجے کوئی شے نہیں سی بنی جدو اجے کوئی شے نہیں سی بنی جدو آدم بھی اجے زمین تے نہیں سان آئے اے اس ٹائم دیاں گلاں نے رب نے نبیاں دیاں روحاں نو اکٹھیاں کیتا ہے جدو اجے زمین کچھ بھی نہیں سی بنیا نبیاں دیاں روحاں نو اکٹھیاں کر کے رب نے فرمایا اے نبیوں کہیے اے نبیوں آج ایک بندہ بول دے آندے کہ سرکار نو 40 سال تو بعد پتہ لگا میں اللہ دا نبیاں میں کیا جے آدم دنیا تے نہیں آئے اس ویلے جناب والا پاک پروردگار نے نبیوں نو اکٹھیاں کیتا تے رب نے فرمایا اے نبیوں لہذا پتہ چلیا اے سارے نبی ادو بھی نبی سی جدو اجے زمین نہیں سی بنی آسمان رب نے اجے بنایا ہی نہیں سی
ادو بھی یہ سارے نبی نبی سی اللہ نے نبیوں نو مخاطب کیتا تے نبی کہہ کے بلایا قرآن اس گل دا گواہ ہے میں کیا صاحب او نبی جڑے معراج والی راتی سرکار دے زہرا دے بابا دے مقتدی بنے نے او تے ادو بھی نبی آئے میں کیا اگر ادو نبی آئے تے پھر مقتدی دی نبوت دا اے عالم ہے جدو زمین آسمان کچھ بھی نہیں بنیا مقتدی ادو بھی نبی ہے تے امام دی نبوت عالم کی ہوئے گا پھر امام کدو دا نبی ہے امام دی نبوت عالم کی ہوئے گا اللہ اکبر کبیرہ لیکن گل لے وے کہ خاصاں دی گل پھر خاص ہی سمجھ سکتے نے خاصاں دی گل خاص ہی سمجھ دے نے میاں صاحب دی زبانی سناما اگر تو سبحان اللہ عارف کھڑی میاں محمد بخش رحمت اللہ تعالیٰ علیہ آپ بولے تے آپ فرما دینے کہ خاصاں دی کلیاما اگے خاصاں دی کلیاما اگے وہ نہیں مناسب کرنی کھیر پکاؤ محمد آتے کتیاں کے دھرنی پروردگار فرماندہ ہے میرا یار ادو بھی نبی سی جدو ہو جے کچھ بھی نہیں سی کچھ بھی نہیں سی کوئی شے نہیں سی صرف میں ساں یا میرا یار سی سب تو پہلے حضرت جابر فرماندہ عرض کر دینے سونے اللہ نے سب تو پہلے کی بنایا ہے سرکار فرماندے نے جابر اللہ نے سب تو پہلے اپنے نور وچوں تیرے نبی دے نور نو پیدا فرمایا ہے نور چو تیرے نبی دے نور نو پیدا فرمایا ہے صاحب کچھ بھی نہیں سی نبی تے ادو بھی نبی سی اے الگ گل لے کہ سرکار نے 40 سالاں تو بعد نبی ہون دا اعلان فرمایا ہے سرکار نبی پہلے آئے لیکن اعلان 40 سالاں تو سرکار نے بعد فرمایا ہے تو الحمدللہ اے اللہ دا کتنا کرم ہے او کام اسی پہ کرنے ہاں جڑا کام رب نے نبیاں کو لو کروایا ہے نبیاں کو لو کروایا اللہ نے نبیاں نو اکٹھیاں کیتا ہے تے آج جناب والا اسی اس گھر دے اندر اکٹھے ہو کے سرکار دا ذکر پہ کرنے ہاں اللہ فرماندا ہے قرآن دے اندر قل سونیا تم فرما دے ان کنتم تحبون اللہ کہ اگر تسی اللہ دے نال محبت کر دے ہو محبت دا دم بھر دے ہو تے اللہ فرماندا ہے فتبعونی سونیا اپنے غلاماں نو کہے پھر میری اطاعت کر لو پھر کی کرو میری اطاعت کر لو میری پیروی کر لو ہوئے گا کی یحببکم اللہ پہلے تسی اللہ نال محبت کر دے سو رب نال محبت کرن دا دم بھر دے سو ہن کی ہوئے گا جدو تسی میری اطاعت کرو گے میری پیروی کرو گے ادو پھر تسی آندے آؤ اسی اللہ نال محبت کرنے ہاں پھر رب فرمائے گا کہ میں ہن تواڈے نال پیار کرنا وا اے سرکار نال محبت کرن دا جو ہے نا جی صلہ ملدا ہے سرکار دے نال محبت کرن دا عزیزو صاحبو سرکار دے میلاد دے اندر امن آلے ہو بڑی توجہ دے نال جناب رسول مآب صلی اللہ علیہ وسلم ایک مرتبہ آپ تشریف لے آئے تو خانہ کعبہ دے اندر لوگاں نے بت رکھے نے تے انہاں نو پوجدے پے نے انہاں دی عبادت پہ کر دینے انہاں نو سجدے پہ کر دینے تو سرکار نے انہوں نے فرمایا کہ ایک اللہ نو منو میری پیروی کرو تے ایک پروردگار نو منو انہوں نے کہا محمد صلی اللہ علیہ وسلم ویکھو اسی کعبے دے اندر آیا تے کعبہ اللہ دا کارے کعبہ اسی کعبے دے اندر آیا تے اسی اللہ دی محبت دی وجہ تو رب دی محبت دی وجہ تو رب دے گھر دے اندر بت رکھے نے سانو محبت رب نال گے رب دی محبت دی وجہ تو بتاں نو پہ پوجنے آ جدو لوگاں نے یہ گلاں کیتیاں نا تے ادو پروردگار نے فرمایا سونیا ٹھہر جا انہاں نو جواب میں عطا فرمانا وا کہیے سبحان اللہ اللہ دا قرآن اعلان کردا ہے جدو جناب والا انہاں نے گلاں کیتیاں نے نا سرکار دی بارگاہ دے اندر فرما عرض کر دے نے
سرکار دی بارگاہ دے اندر آندے نے کملی والے اسی جناب والا بتاں نوں تاں پوجنے گھراں دے اندر رکھ کے بھی اسی انہاں دی عبادت کر سکدے آئے انہاں نوں پوج سکدے آئے اسی کعبے دے اندر تاں لے آندے نے اے کعبہ اللہ دا گھر ہے لہذا اسی اللہ نال محبت کرنے تے بتاں نال محبت کرنے سرکار نے فرمایا اگر اللہ دے نال محبت کر دے ہو نا پھر میری اطاعت کرو میرے نال محبت کرو انہاں نے کہا نا تواڈے نال اساں پیار نہیں کردے تواڈی گل اساں نہیں مننی تواڈی اطاعت اساں نہیں کرنی کملی والے نے فرمایا پھر رب کائنات نے بلکہ جواب عطا فرمایا اللہ نے فرمایا سونیا یہ زبان درازیاں پہ کر دینے ان جواب تو نہیں دینا جواب تیرے پروردگار نے دینا ہے رب کائنات نے فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ پروردگار نے فرمایا اے میرے حبیب انہاں دے اندر اعلان کر دے وہ اگر اللہ دے نال محبت کر دے ہو نا اگر تسی رب دے نال محبت کرن دا دم بھر دے ہو اودوں تک رب دے نال محبت نہیں ہوئے گی اودوں تک اللہ دے نال محبت نہیں ہوئے گی جدوں تک میں محمد دی پیروی نہیں کرو گے پروردگار قرآن دے اندر فرما رہا ہے جس اللہ دے نال تسی پیار کرن دا دم پہ بھر دے ہو نا جن دے نال تسی پیار کرن دیا گلاں پہ کر دے ہو وہ اللہ پیا فرماندا ہے اگر میرے نال پیار کر دے ہو پھر صرف میرے نال نہیں کرنا میرے نال پیار اودوں قبول ہونا ہے جدوں میرے یار دے نال پیار کرنا ہے جدوں میرے یار دا غلام بننا ہے جدوں میرے یار دی غلامی دے اندر ہونا ہے لہذا اج بھی کوئی بندے ایسے نظر آندے نے جڑے آندے نے سانو صرف نمازاں دے نال پیار ہے سانو صرف عبادتاں دے نال پیار ہے صرف نمازاں پڑھنیاں نے نمازاں پڑھو گے اللہ راضی ہو جائے گا سجدے کرو گے اللہ راضی ہو جائے گا جناب والا حجاں تے زکاتاں تے خیراتاں کرو گے اللہ راضی ہو جائے گا میں کیا پروردگار دا فرمان دسدا پیا ہے اگر رب نو راضی کرنا ہے نماز تے پڑھنی ہی پڑھنی ہے حجاں تے زکاتاں تے روزے تے فرض نے کرنے ہی کرنے نے لیکن پروردگار فرما رہا ہے نماز بھی قبول ہوئے گی جدو سینے دے اندر زہرا دے بابا دا پیار ہوئے گا روزہ بھی قبول ہوئے گا جدو سینے دے اندر حسنین کریمین دے نانا جان دی محبت ہوئے گی حجاں بھی ادو قبول ہونی آلے جدو سینے دے اندر زہرا دے بابا دی محبت ہونی ہے کعبے دے اندر جتنا مرضی چلا جا جتنی مرضی نے پھیرے لال ہے جتنے مرضی نے چکر لال ہے اگر کعبے والے دے محبوب دے نال تیرا پیار نہیں ہوئے گا تے کعبے دے اندر جا کے بھی تینوں ککھ فائدہ نہیں ہوئے گا گج کے کہو اللہ اکبر مل کے بولو یار جی گل میں کولو نہیں کر رہا اللہ دا قرآن فرماندا ہے رب انہوں ہیں جی آن بھی کعبے دے اندر ہو بھی اج بھی بندے آندے نا بس صرف کعبے دے اندر جانے ہاں تے بس کعبے چ حج ہو گیا ہے سارے مناسک حج مکے دے اندر نے تے مدینے جان دی کیڑی لوڑ ہے ہیں جی اسی کعبے تو واپس آ جانے ہاں مدینے تو واپس آ جانے ہاں میں کیا اے تیرا حج ہے وہ چلیا ساڈا حج ہوے ادو تک ساڈا حج نہیں ہوندا جدوں تک کملی والے دے روزے دا دیدار نہ ہو جائے جدوں تک زہرا دے بابا دے قدماں دے اندر بندہ نہیں گیا حج کیڑا ہے حج کیڑا ہے یہ گل میں ماپے نہیں کر رہا وہ لوگ آندے آئے بس سونے ہاں یا رسول اللہ اسی اللہ نو مننے ہاں رب تو کوئی انکاری نہیں ہاں اللہ نو مننے ہاں لیکن تہن نہیں مندے کعبے نو مننے ہاں کیونکہ اللہ دا گھر ہے وہ آندے آئے اگر اسی بت پوجنے ہوندے تے گھر ہی انہاں نو عبادت انہاں دی کر لیندے گھر ہی انہاں نو سجدے کر لیندے اے دلیل ہے اس گل دی اسی انہاں نو کعبے دے اندر رکھیا ہے کیونکہ سانو اللہ نال پیار ہے رب نال محبت ہے رب نے فرمایا چلیو تہاڈی محبت قبول نہیں ہونی جدوں تک تسی میرے یار دی اطاعت نہیں کرنی
ہائے ہائے جدوں تک میرے یار دی اطاعت تساں نہیں کرنی. اج بھی بندے آندے نے بس سانو کعبے نال بڑا پیار ہے, سانو کعبے نال بڑا پیار ہے. تے کعبہ کی آندا ہے؟ اگر سبحان اللہ کہو تو میں عرض کراں اعلیٰ حضرت نے بڑی پیاری ایتھے گل کیتی, بڑی پیاری کمال دی گل کیتی. میں اکثر عرض کرنا ہونا اعلیٰ حضرت فرماندے نے جدوں بندہ کعبہ شریف دے اندر جاندا ہے نا جی, جا کے بندہ طواف کردا ہے تو گھومدیاں نا جی جدوں بندہ مزاب رحمت دے سامنے ہوندا ہے نا, وہ پاڑچھا مبارک جن دے وچوں بارش ہوئے نا تے پانی ڈگدا ہے تے کیا سہانا منظر ہوندا ہے. ہیں جی کتنی اسی مقدرہ والے ہاں, سانو کعبے نال بھی پیار ہے تے زہرا دے بابا دے روزے نال بھی پیار ہے. سانو کعبہ بھی سونا لگدا ہے, روزہ بھی سونا لگدا ہے. بہرحال او روزے او کعبے دا جڑا پاڑچھا مبارک ہے نا, پرنالا مبارک مزاب رحمت انہوں آکھیا جاندا ہے, او اینج کر کے نکلیا ہویا ہے. تے اعلیٰ حضرت فرماندے نے کہ یہ صرف پاڑچھا نہیں, یہ صرف پاڑچھا پانی واسطے نہیں, آپ فرماندے نے کہ اس دا رخ ہے مدینہ شریف ال. ان دا رخ کدھر ہے؟ مدینہ شریف ال. آپ فرماندے نے لوگو جدو بندہ طواف کردہ اس جگہ تے پہنچدا ہے نا تے کعبہ بھی اپنا حج کرن والے حاجی نوں آندا ہے او حج کرن والیا میرا تے حج کر لے, مین تے ویکھ لے, میرا تے حج کر لے. آ ویکھ آ میں تینوں ہن اپنے بھی کعبے دا دیدار کراواں. کعبہ تے ویکھ لئی, آ میں تینوں کعبے دا دیدار کراواں. تے پھر جناب والا اعلیٰ حضرت کی فرماندے نے, آپ فرماندے نے کعبہ کی اعلان کردا ہے, کعبہ آندا ہے حاجیوں آؤ, اوے حاجیوں آؤ, شہنشاہ کا روزہ دیکھو. جنوں سمجھ آئیے پوری توجہ دے نال, حاجیوں آؤ شہنشاہ کا روزہ دیکھو. ارے کعبہ تو دیکھ چکے, کعبہ تو دیکھ چکے, اب کعبے کا بھی کعبہ دیکھو. کعبہ تو دیکھ چکے, اب کعبے کا بھی کعبہ دیکھو. آپ فرماندے نے اے جناب والا کعبے دے اندر آون والے ہو تے کعبے دا دیدار کر کے سمجھن والے ہو ساڈا حج ہو گیا ہے. کعبے نے اینج کر کے جناب والا جڑا پاڑچھا نکلیا ہویا ہے, پرنالا نکلیا ہویا ہے, آپ کہندے نے صرف وہ پاڑچھا نہیں بلکہ اینج لگدا ہے مدینے وال کعبے نے اینج کر کے باں کڈی ہوئی ہے, اشارہ کر کے کعبہ پہ آندا ہے حاجیوں آؤ شہنشاہ کا روزہ دیکھو. اوے کعبہ تو دیکھ چکے, اب کعبے کا بھی کعبہ دیکھو. آپ فرماندے نے گل سمجھن دی, گل اکھاں دی, گل کناں دی, ہر کسے نوں سمجھ نہیں آਉਂدا. آپ فرماندے نے او چلیا غور سے سن تو رضا, اوے غور سے سن تو رضا, کعبے سے آتی ہے صدا. اوے غور سے سن تو رضا, کعبے سے آتی ہے صدا. اوے چلو میری آنکھوں سے, میری آنکھوں سے میرے یار کا جلوہ دیکھو. کعبہ آندا ہے تانوں نظر نہیں آنا, میں اشارہ پیا کرنا, آؤ میری آنکھاں نال میرے یار دا دیدار کرو, میری آنکھاں نال میرے یار دا جلوہ ویکھو. اللہ کرے اللہ سانو لے جائے. کعبے دا طواف کرنا انجی بڑا سرور ہے. تے پھر بندہ اگر اے شیر ذہن دے اندر رکھ کے کرے نا تے پھر بندہ اس جگہ تے آوے ہیں جی جتھے مزاب رحمت ہے, جتھے وہ پاڑچھا موجود ہے, تے پھر بندہ مدینہ شریف وال منہ کرے تے کیسا سرور آئے گا, کیسی تسلی آئے گی. لیکن اے گل ہے مقدرہ والیاں دی, اے گل ہے انہاں دی
کہ جنہاں دے سینیاں دے اندر رب نے عشق رسول دی شمع نو روشن فرمایا ہے۔ اپنے مقدرہ تے ناز کیتا کرو، مقدرہ تے ناز کیتا کرو، یقین من جاؤ بڑے مقدرہ لے آسی۔ اللہ دا کتنا کرم ہے، رب کائنات نے ایسے گھرانے دے اندر پیدا فرمایا ہے کہ جڑا گھرانہ عاشقاں دا ہے، سرکار دے دیوانیاں دا گھرانہ ہے۔ ساڑھے ماں باپ نو سلام ہے کہ جڑے ماں باپ سرکار دے غلام آئے تے جنہاں نے سانوں بھی سرکار دا نوکر دے غلام بنایا۔ وگرنہ سارے دلائل ساریاں گلاں لوگاں دے سامنے نے، جنہاں نہیں مننا وہ پھر بھی نہیں مندے، پھر بھی نہیں مندے۔ اے شیر دی اگر تو انہوں سمجھ نہ آئی ہوئے، پیر باہو دی زبانی میں سنانا، لیکن انج نہیں، ایک باری کہو سبحان اللہ، ایک نعرہ لواؤ جیتے نہ محبت نال اے بولے تے پھر میں بھی بولاں گا جی، گاج کے بولو اللہ اکبر۔ مرحبا سلطان العارفین حضرت سلطان باہو رحمت اللہ تعالیٰ علیہ آپ بولے تو آپ فرمانے نے لوگوں، آپ فرمانے نے کوڑے کھو کدے مٹھے نہیں ہوندے باویں سہ منا کھنڈ پائے آؤ فرما دے اے سپاں دے پتر کدے متر نہیں ہوندے باویں موتیاں چوں باویں چلیاں تو پیا گاواں دے پتر کدے ہنس نہیں تھیندے کاواں دے پتر کدے ہنس نہیں ہوندے باویں موتیاں چوگ چگائے او تمہیں کدی تربوز نہیں ہوندے تمہیں کدی تربوز نہیں ہوندے باویں توڑ مکے لے جائے آپ فرماندے نے کہ جڑا ایتھے بھی کوڑا ہے وہ مکے جا کے بھی کوڑا ہے، تو جنہوں رب نے ایتھے سرکار دے عشق دی مٹھاس دے دیتی ہے وہ مکے بھی جاندہ ہے تے تاں ہی جاتا ہے۔ آندہ کی ہے کہ حاجیو آؤ شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ چکے، کعبے کا کعبہ دیکھو۔ اسی کعبہ شریف دے اندر جانے ہیں تے پھر بھی سرکار دی محبت دے اندر تے اسی آپے نہیں جاندے، اسی عمل صحابہ کو لو سکھے ہے۔ جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماندے نے اس سے آیت دی تفسیر دے اندر، اس تفسیر صراط الجنان دے اندر لکھی ہے گل، جناب حضرت عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ آپ کعبے دے طواف واسطے گئے اور طواف کردیاں آپ نے حجر اسود نو بوسا دیتا۔ کنوں بوسا دیتا؟ حجر اسود نو۔ اللہ کرے اسی سارے دئیے، اللہ مقدرہ دے اندر نصیب کرے، نصیباں دے اندر کہ اسی جا کے حجر اسود نو بوسا دئیے۔ حجر اسود نو آپ نے بوسا دیتا تے فرمایا کی؟ آپ فرماندے نے اے حجر اسود میں تینوں تاں نہیں چم رہا کہ تو کعبے دی دیوار دے اندر لگے ہیں، میں کعبے دی ادب و احترام دی وجہ تو تینوں نہیں پیا چمدا۔ اے حجر اسود میں تینوں تاں نہیں پیا چمدا کہ تو جنتا چوں آیا ہے، میں تینوں اور کسے وجہ تو نہیں پیا چمدا۔ لوگاں نے کہا
اے عمر بن خطاب چومیا کیوں جے؟ آپ فرماندے نے لوگو میں انہوں تاں چومے ہیں اس وجہ تو نہیں کہ کعبے دے اندر جنتاں چو آئے یا کوئی اور فضیلت ہے، میں چومیا تاں ہیں میں زہرا دے بابا نو چوم دیاں تکے ہے تے میں بھی چوم لیا، میں سرکار نو چوم دیاں تکے ہے تے آج میں بھی چوم لیا ہے جی۔ تو سرکار دے صحابہ نے سانو سبق دیتا ہے کہ کعبے دے اندر بھی جانا ہے تے اوتھے بھی سرکار دی محبت سینے دے اندر لے کے جانا ہے۔ سرکار دے پیار تو بغیر نہ ساڈا حج ہے، نہ زکات ہے، نہ روزہ ہے، نہ نماز ہے، سرکار دے پیار تو بغیر۔ تو پھر کملی والے دا در کیسا عظیم دار ہے، کیسا پاک دار ہے کہ سرکار دے نال پیار صرف انساناں نے نہیں، صرف اس مخلوق نے نہیں، انسان نو تے اللہ نے سمجھ بوجھ عطا فرمائی ہے نا جی۔ انسان نو رب نے عقل عطا فرمائی ہے اور رب نے کیا ہے تیری مرضی تو کر یا نہ کر، دلیلاں تیرے سامنے، قرآن تیرے سامنے، حدیث تیرے سامنے، سرکار دا مقام شانہ تیرے سامنے، تیری مرضی یا تو کر یا نہ کر، اے انسان دی مرضی۔ لیکن پروردگار نے جانوراں دے اندر بھی اپنے یار دی محبت نو پایا ہے۔